اے لے۔ دوستو، صبح صبح دا ناشتہ، آلو والا پراٹھا۔ دوستو، صبح صبح دا ناشتہ، آلو والا پراٹھا۔ اوئے ہوئے ہوئے، نال چاٹی دی لسی۔ چس آ گئی۔ اگر کھانا ہے تے آؤ، نہیں تے اسی پھر پڑھنے آں بسم اللہ۔ معاشرتی علوم۔ کیونکہ یہ دنیا شہر آبادی کی ترجیح پائی تھی۔ نفس سے ملنے والے آرام سکون۔ میں دوستو، علی اصغر دا انعام وی تہانوں وکھا دتا ہے۔ اس توں علاوہ چوتھی توں پنجویں ہویا ہے۔ پہلے چوتھی کلاس چ آ، ہن پنجویں کلاس چ ہویا، گولڈ میڈل انعام وچ ملیا۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں ساجد علی، تسی ویکھ رہے ہیں یوٹیوب چینل ساجد ٹی وی HD۔ دوستو، اج دا ولاگ سٹارٹ کرن توں پہلے ساڈے چینل نوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، بیل آئیکن گھنٹی دے نشان نوں پریس کرو تاکہ اس جیسے نئی آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ چینی نیبو تے میں جا رہیا ہونڈا سیوک تے۔ اگر ہونڈا سیوک نوں پیڈل مریویں تے چلدی ہے، اگر پیڈل نہ مارے تے نہیں چلدی۔ اوتھے جا کے اک تہانوں اج نویں شے وکھانی ہے، بالکل نویں شے۔ تسی لیکن کھادی تاں ہوسی، لیکن اوہنوں نا پکدیاں نہیں ویکھیا ہونا فی الحال، اتنا کو میرا اندازہ ہے۔ آ میری ہونڈا سیوک ہے، جیہدے تے میں جا رہیا۔ تے اس توں بعد میرے کول داتری ہے، مجھیں کن پٹھے وی لیاونے نے۔ اس توں ہٹ کے آ بھاؤ اے کھرلی مودھی کر کے کھرلی دے وچ کٹا بدھی ویندا ہے۔ حیاتی ہووے، صدقے جاواں۔ کھرلی دے وچ کٹا بنھ کے تے مگر گدے بدھی ویندا ہے، ہک تے ہک جوئی ویندا ہے۔ مینوں شک پوندا ہے مال والے نے، تے انہاں دا مال پچھے آ رہیا ہے۔ ریڑھی دے پچھے پچھے مال آ رہیا ہے۔ تے موسم اج بڑا VIP بنیا ہے، بڑا ہی خوبصورت موسم ہے۔ اج پھر بارش آون دا نا نظام آ رہیا، جویں نا بدل جیہا تے بارش جویں دوبارہ پھر آؤ ہے۔ پٹھے میں سائیکل تے لائے ساں، سر تے نہیں چمدے۔ چلو پھر حساب کتاب لاواں گے، اگر سر تے چم پئے تے سر تے لائے، اگر زیادہ ہو تے پھر سائیکل تے ہی لے آواں گے۔ ہن تو جا رہے ہیں کارپیٹ روڈ تے، جے بارش آ گئی تے پھر بڑا مسئلہ بننا ہے۔ نہر دے اتے اتے جس ٹائم جانا ہے، اس ٹائم بڑا مسئلہ بننا ہے۔ دوستو، کارپیٹ روڈ نوں چھڈ کے کچی سڑک تے ہو گئے ہیں، نہر دے اتے اتے۔ نہر سکی پئی ہے، تقریباً ہک مہینہ ہو گیا۔ جدوں دی بارشاں شروع ہوئین، ادوں دی نہر ہی سک گئی ہے۔ نہر نوں پتہ لگ گیا بھئی زمینداراں نوں پانی دی کوئی ضرورت نہیں فی الحال اجے تائیں۔ جنہاں دی مکیاں نیڑیاں نہیں ہویاں کھڑیاں، فی الحال انہاں دو دو کھاداں لائیاں نے، بارش دے پانی تے لائیاں نے، ٹیوب ویل چلا کے۔ گھٹ ہوسن جنہاں ٹیوب ویل چلا کے لائیاں نے۔ نیبو دے بوٹے نے، چائنا دا نیبو، چائنا دا نیبو لاون جا رہے ہیں۔ پہلے کچھ بوٹے ہین لیکن اوہ تھوڑے نے، کیونکہ ابو میرا نرسری دا کم کردا ہے، پھر ایہہ بوٹے پتوکی چ لائندے ہن تے ایہہ بوٹے بچ گئے نے۔ اس وجہ تے پھر میں آکھیا لا دینا۔ کچھ پہلے ہی نیبو کھلا ہے، کچھ چار پنج بوٹے ایہہ ہن، اس توں علاوہ ہک امب ہے، کوئی انگور ہن تے اس طرح دا پھر چھوٹا جیہا باغ بن جاسی۔ دوستو، اسی اپڑے ہاں جتھے اساں اپنے کھیتاں چ بوٹے لاونے نے، یا جتھے پہلے اسی انگور تہانوں وکھائے نے یا امب وکھائے نے، اوتھے اسی پہنچ آئے ہاں۔ ایتھوں اساں تھلے لاونا ہے۔ آہ جوار ہے، پرلی سائیڈ تے کماند کھلا ہے۔ ایتھوں اپنی ہونڈا سیوک تھلے لاواں، اللہ دے سپرد کر تے۔ بوٹے چا لانا، بوٹے چا کے تھلے لینے آں نا سائیکل ہی۔ توں بوٹے لا چل۔ نہ، ایہہ تھلے لینے آں۔ آرام نال، آرام نال، آرام نال۔ آرام نال، رمبا میں چا لینا، جتھے ٹائم لا دینے آں نا۔ آپاں کیہڑا ملتان جانا۔ اینوں تے کسے چانا ہے، ایڈی سوہنی ہووے تے مڑ کی کرے آ۔ داتری چا گھناں۔ نہیں چمدی۔ رمبا چا لے۔ چل چل، میں تیرے مگرے آیا۔ کچھ اچ تاں ایں گھتی وناں جیویں نکا بال گھتیندا ہے۔ ڈھے تے کدے جانا ایہنے؟ بیلچہ رکھ دے نا، بیلچہ میں چا لینا۔ بیلچہ چا لئیے جی۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں ہاں علی اصغر، تس دیکھ رہے ہیں یوٹیوب چینل ساجد ٹی وی HD۔ تے کی کر رہے ہیں؟ اسی ہن اتھے بوٹے لاون آئے آں۔ کس چیز دے؟ تے کھٹی دے۔ ہاں، نیبو دے بوٹے لاون آئے آں۔ تے تہانوں میں بوٹے وکھانا، دو لائے نے تے باقی دو بچ گئے نے۔ ہک جی آ لگا کھلا ہے، آ تسی ویکھ سکدے نے، اجے ہن ہی لایا ہے، ہن دا ہی لگا ہویا ہے۔ تے ہک تہانوں ہور وکھانا، ہک آ لگا کھلا ہے، تے دو ہو گئے۔ دو بوٹے جی اے پئے نے، جنہاں چوں ہک ہن لاواں ہے تے باقی ہک بچ جاسی۔ تے او ہک وی تھکدی لا دیساں۔ آ ویکھو۔ بوٹا لان لگے آں، ہک بچ گیا۔ تے اے ہک وی اتھے لا دیاں گے۔ اتھے لا دیاں گے۔ کیہڑی بات آ؟ تے ہن نواں بوٹا لانا ہے۔ فائنلی ویور، بدل بڑا گجدا پیا تے موسم بڑا ہی خراب ہے، کن من شروع ہو گئی ہے۔ میں اپنا سامان چا کے جا رہیا، جیہڑا کم میں کرن آیا سی لیکن او اج نہیں ہو سکدا۔ میں دیون آیا سو ٹماٹراں دی ولی نوں سپورٹاں، کیونکہ تھلے زمین تے ڈگ تے نا، جس ٹائم ٹماٹر لگدے نے، تھلے ڈگ جاندی ولی، فیر او ٹماٹر خراب ہو جاندا ہے، ٹماٹر نوں داغ بن جاندا ہے، لاگا لگ جاندا ہے۔ اس وجہ توں میں تھلے سپورٹاں دیون آیا سو، تے کچھ لکڑ ہیٹھوں بنھ کے نا اس طرح اوندے اُتے ول چڑھا کے فیر سیبے نال بنھ دیواں سو۔ میں تہانوں تھوڑی وکھا لواں بھئی اے ول ہے دوسرے دی، ٹماٹر دی، جس طرح نال 10-15 پھل لگے ہوئے نے اکٹھے ہی۔ اس توں علاوہ فیر اے ٹماٹر تھلے لگا ہویا۔ جدوں ایندے تے وزن آونا، اے ول تھلے زمین تے لگ جانی، اتوں بارش آنی یا پانی لگنا، اے فیر ٹماٹر خراب ہو جانا، ٹماٹر نوں داغ لگ جانا، لاگا لگ جانا۔ جدوں اے ول وڈی ہو جانی ہے، ادھروں اے ول وڈی ہونی ہے، اے ہک دوئے اُتے ولاں آ جاسن۔ فیر جے ہک دوئے اُتے ولاں آنے، فیر اُتے وزن پونا ہے، فیر اے خراب ہو جاسی، ٹماٹر خراب ہو جاسی، ول وی خراب ہو جاسی، ٹماٹر داغ لگ جاسی۔ اس توں بعد ہک شے میں دسنا بھل گیا بھئی اے شکر گنجی میں گڈی ہوئی ہے۔ شکر گنجی، جس طرح گریٹ آپاں گڈنے آں، آلو گریٹ ہوندا، بی بندا، اس طرح میں وی اے چھوٹی چھوٹی گڈیاں لائیاں نے۔ ہن اے ول بن رہی، لیکن ایندے تھلے وی شکر گنجی ہوندی ہے، لیکن اے ول بن کے اگاں فصلاں دے وچ اگاں زیادہ لانی ہووے تاں اے بی بڑا اچھا بن جاندا ہے۔ رتی شکر گنجی بڑی اچھی شکر گنجی ہے، کیونکہ میں دوسرا سال ہو گیا ہے، اے دوسری واری میں دوبارہ فیر بی بنا رہیا۔ پہلے سال نہیں بنایا، دوبارہ فیر بنا رہیا۔ اس توں بعد تھوڑی شکر گنجی ہے، ٹماٹر زیادہ نے۔ اس توں بعد میں آ لکڑی لیاندی نے سریوں دیاں، بھئی تھلے پور کے تے بنھ دیساں، لیکن بارش آ رہی، موسم بڑا خراب ہے۔ میں چلنا گھر، کل فیر آواں گے، کل فیر اے کم کراں گے۔ اے کھجور دا بوٹا لایا ہویا، کھجور ماشاءاللہ ہری کھلی ہے۔ میں جا رہیا تے گھر پہنچ کے فیر تہانوں بارش دا صورتحال وکھانے آں بھئی بارش آندی ہے یا اسے طرح موسم خراب ہی رہندا ہے۔ موسم بڑا خراب ہے، تسی ویکھ رہے نے، بدل بدل بن گئے نے، فل بدل، تے بدل گج رہے نے گرج چمک کے ساتھ۔ فائنلی ویور، بارش شروع ہو گئی ہے۔ روڈ تسی ویکھ رہے نے، کن من، کن من۔ بدل چیک کرو، بدل، کالا شاہ بدل۔ آ جا جانی، آ جا۔ ایتھے کردا پیا۔ دوستو، ہنیر، ہنیر، اتنا زیادہ ہنیر۔ اے لے۔ اتنا زیادہ ہنیر، جھڑ گلاں دے۔ بدل، کالا شاہ بدل۔ بس ایتھے ہنیرا ہی نظر آ رہیا۔ بڑا زیادہ بدل ہے تے بڑی زیادہ ہنیری ہے۔ اللہ خیر کرسی۔ مکئیاں بہیسن، مکئیاں۔ او تروڑا کوئی نہیں، مکئیاں نوں بڑا نقصان ہوسی، کیونکہ مکئیاں بڑیاں ٹاہ ٹاہ کردیاں پئین، ڈگ پوسن۔ فائنلی ویور، گل ایتھے مکی ہے بھائی، بارش جڑ گئی ہے۔ ہنیر کجھ مٹھا تاں ہو گیا۔ بدل گرجدا پیا، تہانوں سنائی تے دے رہیا فی الحال۔ آہستہ آہستہ پرنالا وی شروع ہو گیا۔ جدوں پرنالا شروع ہوندا تے پتہ ہوندا بارش۔ بکری بارش دی وجہ توں وکاندی پئی ہے۔ بکریاں نوں پالا بڑا لگدا ہے۔ بکری چھڈ لا، جلدی کر، بکری چھڈ لا۔ گرج چمک کے ساتھ۔ فائنلی ویور، بکری آ گئی ہے، مینہ دی چلدی ہوئی، علی اصغر کول چھٹ گئی ہے، تے پٹھے کھادی جاندی ہے، کلی جنی۔ فائنلی ویور، بارش رک گئی ہے۔ بارش توں بعد مٹی سٹ رہے ہیں۔ تے جتھے پانی کھلا ہے مجھاں دے تھلے، اوہدے تھلے مٹی پاواں گے۔ بارش رک گئی تے سورج نکل آیا، جس طرح پہلے سورج آیا۔